چوپال وچ تہانوں جی آیاں نوں تے اہم خبر دے کہ اسلام آباد وچ سینیٹ دا اجلاس جاری تے سینیٹر فیصل واوڈا نے 27ویں ترمیم دی منظوری دی پیشگی مٹھائی کھلا دتی۔ انہاں دا آکھنا ہے کہ حکومت دے کول ووٹ پورے نیں، ایہہ سینیٹ وچ آزاد حیثیت نال موجود نیں تے انہاں دے ساڈے نمائندے نعیم اصغر نال گل بات کیتی ہے، تہانوں وی سنانے آں۔ ساتھیو، میں نعیم اصغر تے تسی چوپال چینل تے مینوں دیکھ رہے ہو۔ میں اس وقت پارلیمنٹ ہاؤس وچ موجود ہاں۔ اتھے 27ویں ترمیم پاس ہون دا واسطے اجلاس بلایا گیا ہے۔ سینیٹ دا اجلاس چل رہیا ہے تے سینیٹ اجلاس دے وچ ترمیم دے اُتے بحث چل رہی ہے۔ اس بحث توں پہلے ہی سینیٹر فیصل واوڈا صاحب نے مٹھائی تقسیم کیتی ہے اور انہاں نے کہیا ہے کہ ترمیم سمجھو کہ پاس ہو گئی۔ مطلب، انہاں دا کہن دا مقصد ایہہ وے کہ گورنمنٹ دے کول، حکومت دے کول ووٹ نمبر پورے نیں۔ فیصل واوڈا صاحب، بہت شکریہ۔ فیصل واوڈا صاحب دی تعریف ایہہ وی ہے کہ اس ٹائم آزاد نیں، سینیٹ دے وچ ایہہ بالکل آزاد حیثیت نال موجود نیں اور انہاں دا کہنا ہے کہ نمبر گیم پوری ہے، مٹھائی انہاں تقسیم کیتی ہے۔ سر، دسیا کہ مٹھائی کیوں تقسیم کر دتی؟ ایہہ میں تینوں کہیا سی، مجھے تھوڑی بہت پنجابی آتی ہے کہ سر، یہ ہو گیا ہے، اب آگے بڑھنے کی بات ہے۔ Nothing less, nothing more. میری والدہ مرحوم پنجابی تھی، تو میں آپ کے پنجابی چینل کو ویلکم بھی کرتا ہوں اور پنجابی چینل میں ہم نے پنجابی کے جو لوگوں کو بتایا، وہ بالکل اسپاٹ آن ہے۔ السلام علیکم ساتھیو، میں نعیم اصغر تے تسی چوپال چینل تے مینوں دیکھ رہے ہو۔ میں اس وقت پارلیمنٹ ہاؤس وچ موجود ہاں۔ اتھے 27ویں ترمیم پاس ہون دا واسطے اجلاس بلایا گیا ہے۔ سینیٹ دا اجلاس چل رہیا ہے تے سینیٹ اجلاس دے وچ ترمیم دے اُتے بحث چل رہی ہے۔ اس بحث توں پہلے ہی سینیٹر فیصل واوڈا صاحب نے مٹھائی تقسیم کیتی ہے اور انہاں نے کہیا ہے کہ ترمیم سمجھو کہ پاس ہو گئی۔ مطلب، انہاں دا کہن دا مقصد ایہہ وے کہ گورنمنٹ دے کول، حکومت دے کول ووٹ نمبر پورے نیں۔ فیصل واوڈا صاحب، بہت شکریہ۔ فیصل واوڈا صاحب دی تعریف ایہہ وی ہے کہ اس ٹائم آزاد نیں، سینیٹ دے وچ ایہہ بالکل آزاد حیثیت نال موجود نیں اور انہاں دا کہنا ہے کہ نمبر گیم پوری ہے، مٹھائی انہاں تقسیم کیتی ہے۔ سر، دسیا کہ مٹھائی کیوں تقسیم کر دتی؟ ایہہ میں تینوں کہیا سی، مجھے تھوڑی بہت پنجابی آتی ہے کہ سر، یہ ہو گیا ہے، اب آگے بڑھنے کی بات ہے۔ Nothing less, nothing more. میری والدہ مرحوم پنجابی تھی، تو میں آپ کے پنجابی چینل کو ویلکم بھی کرتا ہوں اور پنجابی چینل میں ہم نے پنجابی